ایتھے، ایتھے۔ ایہہ تھوڑا وچ آ نا، ایتھے۔ نہ۔ آہ ٹھمکا صحیح اے؟ ہاں، ہاں۔ اک منٹ، اک منٹ، تھوڑا پراں ہوویں۔ ایہہ اوہ جیہڑا ایں کردی اے نا، ایں کر کے، ایہہ ایں کر کے تے ایں کر کے اتاں آؤندی اے نا، اوس طرح کر۔ اچھا جی۔ ایتھے جی؟ ہاں۔ نہیں، ہیٹھ بہہ کے، ہیٹھ بہہ کے، ہیٹھ بہہ۔ ایہہ ایتھوں ایں ہلکا ہلکا گھم کے اتاں۔ گھم کے؟ ہاں۔ ایہہ ول ای نہیں آؤندا۔ ایہہ آ ویکھیں نا، ایتھے بیٹھیں نا۔ ہاں۔ آہ چیزاں جیہڑیاں نا، لک تیرا۔ اچھا۔ ایہہ آ ایں ہلدا ہلدا، ایں آہستہ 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 ایں اتاں آؤنا۔ اچھا۔ ہیٹھ بہہ۔ ایتھے؟ ایتھے، ہاں، چل۔ کیویں؟ ہلکا ہلکا ایں لک لا۔ یقین کر، جے توں سوانی ہو کے تینوں روزانہ میں سمجھینا، مڑ تینوں ٹھمکا لاونا نہیں آؤندا۔ نہیں، توں آکھیا بھئی چل، بہہ کے توں چل۔ چلو، ہور کوئی وکھا۔ السلام علیکم چوہدری صاحب، کی حال ہے جی؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ ہاں ٹھیک، سنا رولیا۔ ٹھیک ٹھاک میں وی جی، اللہ دا کرم ہے، تسی سناؤ جی۔ بس تیرے سامنے ہی آں۔ ایہہ ہے، ٹک ٹاک پئے بنیندے نیں؟ ہاں یار، میں کیہا دو چار بنا لویے۔ بڑی گل، نال ایمان دے چوہدری، میرے کول موبائل کوئی نہیں او۔ میں ملاکھ دے موبائلاں تے سرچ کر کے تے تہاڈے آ ویہنا، تہاڈے آپدی چاچی چودھرانی دے ٹھمکے۔ لے اللہ دے بندیا، تیرا فائدہ کی جے توں ساڈی ٹک ٹاک ہی نہ ویکھی تاں؟ ویہنا جی، ویہنا، ملاکھ دے موبائلاں تے چس کرائی کھلی ہے۔ اچھا۔ بڑا ملوک ویہندا ہے۔ میں تینوں جیویں سمجھینا نا، کدے توں اوویں لوی کر۔ یقین کر، جے بندے بندے دے منہ چ ہووے گل چاچی ٹھمکے والی۔ ہاں جی۔ ہوئی کھلی ہے۔ گوگل تے ہی ناں آ گیا جے۔ لکھی وے چنگا چوہدری تے اگوں آ جاندا تہاڈا ناں۔ اچھا۔ ہاں جی۔ بس ٹھیک ہے۔ بلے بلے ہوئی کھلی ہے چوہدری، ماشاءاللہ تہاڈی صحت تے تہاڈی جوڑی پھبدے۔ ہاں جی، ایویں بندہ گل کرے، ہسا تے ساڑ ودھو کڈھے۔ ہاں۔ نہ، جوڑی پھبدی ہے۔ ایدھر ویکھ ہن، ٹک ٹاک تے وندرا لائیو وی ویکھ لے۔ ٹھمکا لا کے وکھا رولے نوں۔ جے میں ہوندی ڈھولنا وے ڈھولنا، سونے دی تویتڑی۔ ایدھر ویکھ۔ واہ، واہ۔ سونے دی تویتڑی۔ کیا بات ہے چوہدری صاحب، نال ایمان دے پرزا توں دبی بنا، باہر کڈھ نا ہوا لوا، باہر دریاواں درواں تے بنائی۔ ایہہ عقل دی انھی ہے، یقین کر، پتہ نہیں ایندے چ عقل ہے ہی کوئی نہیں۔ اینوں میں کتنی واری آکھیا بھئی پنڈ دے چھوہراں نال بنائی کر، ہاں۔ گھنا ناں نکلسی۔ ہاں۔ ٹھیک ہے، میں کیہا میں ایتھے مگر بیٹھا جو ہاں۔ ہاں، ایتھے۔ نال نہ لگ، تھوڑا ہور دور کھلو کے۔ ایہہ ایتھے چل۔ او، ادھا منہ آندا پیا۔ ایتھے منہ تھوڑا دور رکھ۔ نہیں، سوہنی بن گئی جی، ویکھی۔ بڑا ناں بن گیا جی، بڑا۔ جے آکھو تے میں پنج ست چھوہر لائے آندے روز نماشی نویں نویں۔ تے تیری سوانی نال چودھرانی نال ٹک ٹاک بنا کے لائی۔ آ یار، نیکی توں کر، ایندے تاں عقل کوئی نہیں۔ ٹھیک ہے، ایہہ تاں آن اس مینوں گندیاں کرایا۔ ٹھیک ہے نا، ایہہ توں کم کرنا، تیرے ذمے ہی۔ ٹھیک۔ سوہنے سوہنے چھوہر ہون، منہ متھے لگدے ہون۔ ہاں جی۔ ٹھیک ہے، شامی ول کے لے آندے، دے تھوڑا کھلا ہووے۔ پنج ست ٹک ٹاکاں بنائیاں تے تسی آ دے گھر تے اسی آ دے گھر۔ جی۔ میں لایا سا، لایا سا۔ ایہہ 3 مہینے ایہہ کم ہو جاوے تے میں آہنا دنیا دے اُتے چوہدری چوہدری ہو جانی۔ ایتھے فیناں دی ریل پیل ہوئی رہنی ہے۔ آپدے ورگے سوہنے سوہنے لیاویں۔ ہاں، میں آہنا میرے توں ہی گھنے سوہنے ہوسن۔ توں سنا۔ چوہدری ورگے ہوسن۔ خیری مکھ آیا؟ خیری آیا؟ ہاں جی جی، خیری خیری آیا۔ اے اک نکا جیہا فون تاں کروایا۔ اچھا، فون کر لے۔ ویکھیا ای، اس طرح نا تعریفاں ہوندیاں ہی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ ایہہ تہاڈا ہی کم ہے چوہدری صاحب۔ ہاں۔ تسیں مینوں سارے ول سکھائے نیں۔ ہن میں ول نہیں سکھاونا بندہ ہو کے۔ ہاں جی، ہاں جی۔ تے مڑ حال ہی کوئی نہیں۔ آئی لو جی۔ ہو گیا؟ ہاں جی جی، ہو گیا۔ بڑی مہربانی، بڑا شکریہ۔ کوئی مسئلہ نہیں، مہربانی والی گل ہی کوئی نہیں۔ ساڈیاں تسی ٹک ٹاکاں ویہندے نے تے ساڈا اتنا کم ہی نہیں بندا وی تے نکی جیہی کال جے کرائی۔ ہاں جی، مہربانی۔ ٹھیک ہے جی، چنگا جی۔ ٹھیک۔ مڑ وی کرنا ہووے تے آ جاوے۔ جی۔ ٹھیک۔ ٹھیک۔ اچھا، کتھے شروع ہویا سی؟ او جیہڑا توں آکھیا وی اگے ٹر جی۔ ہاں، چل۔ ہاں، ہن فیر ٹراں؟ نہیں، نہیں، اوویں ٹھمکا لا۔ اچھا، ٹھمکا۔ جے میں ہوندی ڈھولنا وے۔ ہیلو۔ اچھا، چلو، چلو، ٹھیک ہے، میں آندی پئی آں۔ اوکے۔ اچھا، آندی پئی آں، صبر تاں کر گھن۔ بس، بس، تیار تھی گئی ہاں، تھوڑی جیہی دیر ہے۔ کے ہوندا پیا؟ ہیں؟ کسے نال، سہیلی نال گل کرنی پئی۔ کی سہیلی نال گال کریندی کھڑی ہاویں؟ ہیں؟ دو ترے سہیلیاں تین ہن مناسب نہ۔ نی گل سن میری، اے کرتوت کر کر کے میں چھوڑے ہوئے ہن، اولے بھون کے ہی نا، تے جیڑا میرا ہا نا ساجن، او بین وگیندا ای۔ تے میں ایویں سپنی بن کے نا، ایویں کریندی پہنچ ویندی آں۔ اچھا، ول توں آکھدی ایں میں ہم، اوہی اوویں تھئی کھڑی اے۔ ہاں، تے اوویں تاں تھئی کھڑی اے، ہور کیویں تھئی کھڑی اے؟ میں اپنی سہیلی نال گل نہ کراں؟ سہیلی نال گل نہ کراں، میں جاننی اے سہیلی اے یا سہیلا اے، ہاں؟ سہیلی اے، شک نہ کر میرے اتے۔ شک نہ کر میرے اتے تے ہور کون تیتھے شک کرے، میں نہ کراں تاں؟ جنہاں اے واہن واہ واہ کے تے چھوڑ دتے، میرے اگوں بولیندی پئی اے، ہیں وین؟ او لے، اگلی میری گل سن، او رو کھلو۔ او ہک دیہاڑے نا کرماں والے بین وگائی، تے میں جا نہ سکیاں۔ میتھے پہرے لگ گئے، جیویں میں تیتھے لائی کھلی۔ نکلیا نانگ، سپ، ایڈی چھجلی والا۔ ایں ایں کریندا۔ جو ماریوس متھے ای ڈنگ۔ سائیں اوہدا بٹھا کپ چھوڑیوس، فوت ہو گیا۔ مڑ پچھے مجبوراً تیرے دادے نال مینوں نکاح کرنا پیا۔ اینوں دیندا کوئی نہ۔ ہائے ہائے، تے بدنام مینوں، لیندا کوئی نہ۔ بعد آ نی نہ گلاں توں، تیرے لچھن ٹھیک نہیں ہن۔ تے میں جاننی آں سب کجھ۔ ہن میں ونجاں؟ کدے؟ اڈے باہر نہ ونجاں ہن؟ ہاں، ہن تے باہر تیرا کم کی ہے؟ اچھا، چھوڑ میرا رستہ، میں ونجاں۔ ونج کے نا۔ ایہہ چھوہر کوئی چن چڑھیسی، مینوں ایہدیاں گلاں تے چالے والے نہیں پئے جیہڑا نا ٹھیک نظر آندے۔ اللہ ہی خیر کریسی۔ ہاں، ہن تاں سویں ایہہ گند بہوں کیتے تے کرتوت۔ اللہ خیر کریسی۔ ہائے ہائے ہائے۔ کراں تے کی کراں؟ تاں اٹھی کھلو، تیری میں ٹک ٹاک بنیندا پیاں۔ تے میرا دل ہے بھئی تسی وی وائرل ہو جاؤ تے نالے تہاڈا ریٹ we ودھ جاسی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ کرم ہے مالک دا۔ آہ کون ہے؟ میری سوانی ہے جی۔ سوانی تیری؟ ہاں جی۔ توں کدوں شادی کیتی؟ جبدے کر لئی اے۔ جبدے کدوں کیتی اے؟ تہاڈی مہربانی ہے۔ میری مہربانی؟ جیہڑی مدد کیتی ہے یار۔ مدد؟ کیہدی مدد کیتی؟ جیہڑے دے میں تیرے کول آیا ہی تے تیرے کول فون کیتا ہی، تیرا فون کراون، اللہ میری سن لئی تے میرا ویواہ ہو گیا۔ اچھا، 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 اچھا۔ تیرا ناں کی کاکی؟ میرا ناں بلبل۔ کی؟ بلبل۔ بلبل۔ اچھا، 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 اچھا۔ کیندی دھی ہے بھلا؟ اے، روٹی شوٹی اساں کائی نہیں کھاونی۔ نہیں، نہیں، میں پچھدا پیا کیندی دھی۔ اچھا، کیہڑی جگہ توں، مثلاً کہ گھر تہاڈا کتھے ہے؟ اسی جیہڑا ہے نا، ہک واری اگاں شہر جاؤں ہاں، ہک بندے کول بازاروں کپڑے شپڑے لون تے مڑ ہٹ کے آساں۔ اچھا، اچھا۔ ویسے نا، ہک گل ہے، بھرا بنیا ہویا تے توں مینوں نہیں سدیا، ہاں؟ چوہدری سلے صاحب ہے، غریب پھوسی کیتی ہے، ماڑی جئی شادی کیتی ہے، کوئی نہیں کسے نوں ہی سدے۔ اللہ دے بندیا، توں مینوں سدیں آ نا، تے تیری پنڈ دے وچ عزت بنے آ۔ لوکی آکھن آ بھئی میاں رولے شادی کیتی تے چوہدری آیا ہے۔ ایہہ تاں گل ہے، جدوں مڑ اللہ کاکا دتا، اوندی خوشی کیتی تے تہانوں سدیساں۔ اچھا، ہمیشہ بندہ شادی کردا ہے نا تے پچھ دس کے، جیویں پرانے بندے ہن، بھئی چھوہر نوں روٹیاں پکاونیاں آندیاں، جھاڑو مارنا ہوندا ہے، ایہو جئی گلاں پچھ دس لویندیاں ہوندیاں نے۔ تے تینوں بھلا ٹک ٹاک بناونی آندی؟ مڑ تاں فائدہ کوئی نہیں۔ کیوں؟ مڑ تے ایویں سمجھ لے کہ توں رنڈا ہی ہے۔ اللہ دے بندیا، ٹک ٹاک بنائی کرو۔ شرم کر چوہدری، ہن سوانی دی میں ٹک ٹاک بناونی ہے نا۔ آ، ہک مینوں بناون دیویں۔ آ، رہن دے، پچھیائی والی گل ہے، ہن سوانی دی ٹک ٹاک میں بناواں۔ واہ بھائی واہ۔ اچھا، ایتھے چودھرانی بنیندی پئی، ٹھیک ہے، تے ادوں تینوں کوئی نہیں ٹینشن ہوئی۔ آپ the phone لائی کے اوندے تے بنائیساں، ایویں تیرے نہ وائرل ہو جاوے۔ ہاں، ہک فون نکا جیہا۔ ہاں، کر لے۔ پٹھے پینا تہانوں، ٹینشن نہ لو۔ ہاں، اسی تیرے کول آندے پئے آں۔ شابا تیار رہ۔ چنگا۔ آئی لو جی۔ ہو گئی۔ ٹھیک ہے جی، مہربانی، اسی جانے آں۔ ہاں، ٹھیک ہے۔ تے ٹک ٹاک بناویں تے میرے لئی سینڈ کریں مڑا۔ کریساں ہے، کریساں ہے، لازمی۔ یا میں ڈیوٹ مارساں نال ہے۔ ہاں، ہاں، ساڈے کوئی لائک ودھ جاسے۔ ٹھمکا تے لا کے وکھاویں چا۔ لائے بھائی۔ اسی ٹر ٹر کے ہٹے ہوئے آں، چل چلیے۔ ٹر ٹر کے ہٹے ہوئے آں۔ چلو، ادھی ٹک ٹاک وچ رہ گئی۔ پتہ نہیں کے بنسی۔ شالا کوئی خیر ہوسی۔ اے اورے آ، وے شریفیا، اورے آ۔ کی دادی رولا پائی رکھنی ہر ویلے، کوئی کم ہی کرن دتا کر۔ کم ہی کرن دتا کر، اینوں وے نا، اینوں۔ ہر ویلے اس ناگن دے نال رہنا ایں۔ وے کوئی بھین دا پتہ ہے؟ وے تے ایتھے غیرت ہے، وے تے ایتھے شرافت ہے، ناں تاں تیرا شریف ہے۔ کی ہویا ہن؟ بھین تیری جیہڑی ہے، 4 گھنٹیاں دی غائب ہے، کوئی سر پتہ کر، توں 5 گھنٹیاں دا غائب ہے۔ دادی، کی رولا پائی کھلی؟ میرے لے گئی ہونی۔ او جیہڑا ہے نا، اج بن ٹھن کے، تیاریاں کر کے، او باہر کدائیں نکل گئی، مینوں تاں لگدا ہے او وگ گئی نے۔ چنگا ہویا وگ گئی نے، تے میں آکھیا نا میرے بھرا نوں رشتہ دیو چا، تسی اگے آکھو نہیں، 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 تہانوں تاں رشتہ نہیں دینا۔ ہن چٹے دے تہانوں تارے وکھا گئے نے، جاؤ ہن مگرا کرو۔ وے ونج پتہ کریو۔ کی رولا پائی کھلے او؟ تے میرے لے ہوسی، پتہ کریو اودھر، چل۔ میرے لے تاں مڑ پتہ کریے، ایتھے کوئی گلاں نہیں لاونیاں ایہو جیاں گلاں تے۔ ٹرو۔ ذرا جلدی کر لا، پٹھے کترنے نے، ڈنگراں نوں پانے، جلدی کر، کی کردی پئی؟ ہاں ون، بلبل کتھے؟ سانوں کی پتہ دادی کتھے؟ تہانوں پتہ ہونا، سہیلی نہیں تہاڈی سی؟ ساڈی سہیلی ہے، لیکن سانوں نہیں پتہ کدے گئی۔ ہر ویلے موبائل تے تہاڈے نال رابطے ہوندے پئین، گلاں تہاڈے نال ہوندیاں پئین تے پئی آہندی اے سانوں تاں پتہ کوئی نہیں۔ ساڈے نال رابطہ وی سی، گلاں وی، لیکن سانوں نہیں پتہ ہیگا ساڈی سہیلی کتھے۔ 3 دن ہو گئے، ساڈے تاں گھر ہی نہیں آئی۔ کچھ تے پتہ ہونا ہے نا کوئی۔ نہیں، سانوں کوئی پتہ نہیں ہے۔ تساں بڑا منیسو، بڑا منیسو تساں۔ ایڈی غصے کیوں ہوندی پئی دادی، خیر تے ہے؟ دادی، حمیرا کوں پچھیا تے حمیرا نہیں، تینوں کوئی پتہ ہووے؟ میرے دوپٹے چ ہیگی۔ دوپٹے چ ہیگی، میں چماٹ مریساں تے مشین دے وچ جا چھٹسے۔ سانوں کی پتہ کدے گئی؟ سانوں کی پتہ کدے گئی؟ نہیں، اونج نہیں مننا۔ کی مطلب؟ پچھو انہاں نوں ذرا۔ میں پئی آہنی آں، سدھی طرح دسو۔ خیر تے ہے، غصے چ کیوں بولے؟ مینوں ایہہ تے دسو ہویا کی ہے؟ توں مینوں ہک گل دس، بلبل اتھوں نہ کرے تہاڈا، تے مڑ تساں آکھو سانوں پتہ کوئی نہیں۔ تسی ساریاں دسیسو، تہانوں سارا پتہ ہے۔ او گھر کائی نہیں، او نہیں پئی لبھدی۔ تہاڈا ناں لے کے تہاڈا ناں لے کے آئی اے۔ دادی، توں نہیں مینوں پئی آہنی بھئی اوندے نال فون کردی پئی آہی؟ کردی پئی آہی۔ ساڈا دادی فون تے رابطہ ہویا ہے، لیکن ساڈے کول کوئی نہیں ہیگی، سانوں نہیں پتہ ہوندا ہیگا کدے۔ تساں انج نہیں مننا، تہاڈیاں گتاں پٹنیاں پوسن۔ ہاں نا؟ دادی، توں ایویں ساڈے نال غصے ہونی پئی تے پریشان سانوں کیتی کھلوتی، کسے ہور گھر ہووے گی تے آ جائے گی شام نوں۔ واہ جی واہ، اسی پریشان نہ ہوویے، اسی پریشانی لینی نہیں ہے، ساڈی تاں روٹیاں حرام ہوئی کھلوتیاں۔ توں ایدے آویں نا، مینوں پہلے توں دس، بھئی توں دسنا۔ کوئی نہیں، کوئی نہیں دسنا۔ دس مینوں، جلدی کر۔ توں مینوں ایہہ دس کتھے نے؟ کتھے ہے؟ اک منٹ، اک منٹ، دادی، اک منٹ۔ ہاں۔ رستے کال کیتی سی نا آپاں۔ ہاں۔ او میرا جانن والا سی۔ اچھا۔ اون ڈیٹیل دا کہیا سی تے سلی دا آ رہیا ناں، چوہدری سلی دا۔ چوہدری سلی دا؟ کالاں کُلاں ہوئیاں ہوئیاں نے۔ اچھا۔ اچھا۔ تے اودوں آپاں پتہ کریے پہلے۔ تسی وی نال ٹرو۔ تسی وی آؤ نال۔ چل۔ چلو، نال ٹرو۔ دساں گے، چلو۔ پئی آہندی اے، ساڈا کی قصور ہے؟ دل لگایا تھا دل لگی کے لیے، بن گیا روگ زندگی کے لیے۔ واہ جی واہ۔ السلام علیکم چوہدری صاحب۔ اور جناب؟ ٹھیک ٹھاک، شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ٹھاک۔ توں سنا، گھر بار سب خیریت ہے؟ الحمدللہ، شکر اللہ پاک دا۔ چوہدری صاحب، تہاڈی سریلی آواز سانوں چھک لیاندی، یقین کر جاؤ۔ ایویں لگے جاندے آ، میں آکھ لے چوہدری صاحب لہر چ بیٹھے ہن۔ اگلے دیہہ دی سن لے۔ ہاں جی۔ آہ اپنی جیہڑی نہر ہے۔ ہاں جی۔ آہ ہے۔ اس نہر تے نا ہن کوئی کراچی دے بندے ہن، پوری فیملی جاندی پئی ہے۔ ہاں جی۔ واہ جی۔ تے میں ایتھے نا ایویں ادھا کو ایویں دوہڑا آکھیا ہے۔ ہاں۔ انہاں دے کنے تے آواز پئی ہے۔ ڈل گئے ہونے۔ او آ نال چھیڑو جیہڑا اپنا لگا ودا۔ ہاں۔ اینوں انہاں پچھیا بھئی ایہہ بندہ کیہڑا ہے؟ واہ۔ او جناب ایتھے آئے نے، کوئی ادھا گھنٹہ بیٹھے رہے نے، میں گاندا رہیا، او سندے رہے نے۔ اخیر مڑ چاہ چو پیوائی، مڑ وگ گئے۔ اے تیرے سکھ نہیں بھلدے، یقین کر جا چوہدری صاحب۔ تے ہن کوئی چاہ بنواواں؟ آ عابدہ، اوراں آویں نا اوراں۔ اچھا، چاہ تاں بن جاندی، مڑ گانا سناواں؟ ہاں جی۔ نا چوہدری صاحب۔ دل لگایا تھا دل لگی کے لیے، آہا۔ بن گیا روگ زندگی کے لیے۔ چوہدری صاحب، تسی مینوں سدیا سی؟ ہاں، سدیا ہاں۔ او میں آکھیا بھئی پراہنے آئے بیٹھے نے بیلی۔ تیرے کہ میرے؟ لگے، لگے، لگے۔ اب میرے بیلی ہے۔ اچھا، اچھا، میں آکھیا میرے آئے۔ تے دو کپ چاہ دے پکا، بلکہ تن۔ اچھا۔ ٹھیک ہے؟ ہاں جی۔ تے پتی تیز رکھیں۔ ٹھیک ہو گیا۔ ٹری جا کے۔ چل، ٹھیک ہو گیا۔ چوہدری سلی، میری پوتری گئی ہے نس، جدے ہے لایا۔ اچھا، پوتری تیری نس گئی تاں میں نسائی ہے؟ ہاں، توں نسائی ہے توں۔ وے شریفی، دس اینوں۔ پروف ہے میرے کول پورا۔ پروف ہے تیرے کول؟ ہاں، میں ڈیٹیل کڈھائی ہے۔ اچھا۔ تیرے نمبر توں کالاں ہوئیاں ہوئیاں نے، لوکیشن وی ایتھوں دی ہے ہوئی موجود۔ او یار۔ اچھا، ایہہ گل ہے۔ مینوں اگے ہی تیرے تے شک اے، جیہڑا ڈیرا ملیا آیا تے دل لگایا لگی کے لیے، مینوں اگے ہی پتہ۔ مینوں ہنے طلاق دے، میں ہنے ہی جانا۔ ایہہ ایویں جھوٹ ماردے پین، الزام لیندے پین۔ مینوں ایہہ دس بھئی تینوں چھڈ کے میں اگاں پرنینا ہاں بھلا؟ اج کوئی پتہ سر نہیں لگدا ایہدا۔ ددھ پھٹن لگیا تے مرد پھٹن لگیا، کوئی پتہ کوئی پتہ نہیں لگدا۔ ہاں، تے توں جان تے ایہہ جانن، میں ہنے پئی جانی۔ آ جان چھڈ میری، میں تیرے نال بتھیرا رہ لیا۔ او میری گل توں ساڈے نال مک، پہلے اوہنوں چھوڑ۔ میری گل سنو۔ السلام علیکم باؤ، کی حال اے؟ ہاں، ٹھیک اے۔ ہور بھائیا، کی حال، ٹھیک ہو؟ ٹھیک اے۔ تے کیا رولا باؤ پیا کھلا؟ وے افضل۔ ہاں جی۔ اس میری پوتری نسائی اے۔ او دادی، کوئی شرم کر، کوئی حیا کر، میرا بھرا تینوں ایہہ جیہا لگدا اے؟ ہاں، دس انہاں نوں۔ تیرے بھرا دے منہ تے لکھیا ہویا اے، ایہہ جیہا نہیں۔ تے توں گواہ بنیا کھلا، ساڈے کول اے پورا پروف تے ثبوت۔ اساں آئے کوڑے، سانوں لتر مارو۔ او کیوں باؤ سلی، میں ایہہ کی سندا پیا؟ یار ویکھیں نا، تیرے سامنے ہن چٹی داڑھی اے میری، میں ایہو جیہا کم کردا، چنگا لگساں بھلا؟ او گل تیری ٹھیک اے، پر جس ویلے او پروف دی گل کردی، اس ویلے مینوں تیرا رنگ وی اڈیا لگدا پیا۔ نہیں، نہیں، ایہہ آہندے نیں اسی فون ڈیٹیل کٹائی اے۔ اچھا۔ تیریاں کالاں گئیاں ہوئیاں نیں۔ اچھا۔ تے یار میں تاں کال کیتی کوئی نہیں، بھئی میں پاگل آں کال کراں۔ یار بہہ کے ویکھ لو یار، گل کر لو بندیاں دے وچ بہہ کے، وکھا دینے آں تہانوں۔ ایہہ چیک کر لو۔ چودھری صاحب، بندہ تینوں میں بڑا چنگا تے شریف سمجھیا، پر ایہہ کی گند ماری کھڑا توں؟ چیک کرو نا۔ کیوں بھئی، کالاں تے واقعی تیریاں ہوئیاں کھلیاں۔ یار مینوں سمجھ نہیں، پتہ نہیں کالاں کیویں وگ گئیاں۔ میری گل سنو، جیہڑا کوئی نقصان تہاڈا ہویا اے، ٹھیک اے، کوئی پیسے پا لے گئی، کی لے گئی؟ لے گئی اے 5 تولے سونا، 3 لکھ روپیہ۔ چلو، او پیسے جے تے سونا جیہڑا میں چا دینا۔ اچھا۔ تے جیہڑی عزت گئی اے او؟ او کاہ دیونی اے؟ بھائی گل سنو، عزت گئی اے تے ہن او تے گئی۔ باقی دے پیسے پوسے چلو میں دے دینا، میری جان چھڈو، شریف بندہ تے مینوں ہور نہ پنڈ چ بدنام کرو۔ توں شریف بندہ ایں تے بدنام نہ کرو، تے جیہڑے اسی بدنام ہوئے کھلے، اساں کدے جاویے؟ او میں تیری تھاں تے صفائی پیا دینا تے توں انہاں نوں مال دیون دی گل پیا کرنا ایں۔ ایندا مطلب اے بھئی تیرے دل دے وچ کوئی کالا کالا ہے۔ تینوں شرم تے حیا نہیں آیا؟ آ بگی داڑھی دا کوئی خیال کر لویں آ۔ او میری گل سن لے، ہن تینوں میں سدھی گل دسنا بھئی آ دادی جیہڑی اے، ایہہ میرے تے غصہ کیوں کڈھدی پئی؟ کیوں؟ میں ہوندا سوں ایڈا اک۔ اچھا۔ تے ایہہ ہائی جوان، تے ایہہ میرے تے مردی آہی تے ڈُلی پئی آہی میرے تے، میرے نال پرنیندی آہی تے میں انکار چا کیتا۔ اچھا۔ دادی، میں کی سندا پیا؟ پہلے بھین لبھ، تے بھئی تے غیرت بعد وچ کریں، پہلے بھین تے غیرت کر۔ ایہہ گلاں بعد دیاں۔ انی دادی، تیرے آدھے رجسٹر نویں کھلے کھلوتے تے تیری دوہتری تے مڑ تیتھوں چار چکے ودھنا ہی ہا۔ نی چپ کر، نی ہٹ جان، میں تینوں وی جاننی آں تے مگروں تیرے خاندان نوں جاننی آں۔ جیویں توں آئی ایں، میں تے سدھی دسی تے اسی آپ گندے گھوڑے ہو جاتا۔ بکواس بند۔ دادی، چل چپ کرو۔ ہاں۔ ہن اس گل دا فیصلہ میں کرنا۔ سانوں اللہ واسطے معاف کرو، جائے میرے بھرا نوں بدنام نہ کرو، کیونکہ اسی آں پنڈ دے چودھری۔ اچھا۔ تے فیصلہ میں کرنا۔ کرو۔ جیہڑی میرے بھرا دی حصے دی آندی اے نا 5 کلے زمین، ہاں۔ او میں تیرے ناں لانا۔ تے ساڈی جان چھڈو چا، آ ویکھ۔ او بھائی، ایویں ناں لیندا جدوں چھوہر میرے کول ہے ہی کوئی نہیں۔ تے او چودھری سلی، او گل صحیح کردا پیا، حق دا فیصلہ کردا پیا۔ اک منٹ چپ کرے۔ ہیلو۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ رولا؟ رولا؟ ٹھیک اے۔ کیہڑا تھانہ؟ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک۔ اسی آئے ہنے۔ اوکے، ٹھیک۔ ہاں وے، کی ہویا؟ رولا بخش۔ ہاں۔ تھانے پھڑیا پیا چھوہر نوں، او لے کے گئے۔ لے۔ انہاں دا کوئی رولا نہیں وچ۔ کیوں رولا کوئی نہیں، ایہدے نمبر توں فون آیا اے۔ رولا تاں اصل ہے جے گل۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، میرے ذہن چ آیا، اس میرے کول فون کیتا اے۔ ہاں۔ صرف۔ اچھا۔ میرا اتنا کو گناہ اے۔ لیکن مینوں پتہ نہیں، مینوں آہندا میں تاں شادی کر لئی اے۔ ہن اگلی گل تاں مینوں تاں نہیں پتہ۔ بھجو اگاں، چھوہر نکلدی اے کتے ہور دے۔ جاؤ۔ گل سن افضل میری۔ ہاں جی۔ بھوئیں توں آکھی اے۔ ہاں جی۔ عزت لتھی لکھی ہتھیں نہیں آمدی۔ ایویں گل۔ بھوئیں توں توں نہ پیا پھریں، نہیں تاں مڑ تیرے گل وی رولا پاونا ای، بھوئیں اسی لے جاونی اے۔ واہ۔ بھوئیں اج دی ساڈی تے کل دی ساڈی۔ اچھا، ہن چھوہر سانوں دے جاوے تے بھوئیں لے جاوے۔ چھوہر وی تسی رکھدے پئے۔ اگے ہی تیرے کول اے، چھوہر دا پیو۔ اگے ہی میرے کول اے۔ آ ویکھ لا میرے بھینو تے بھراؤ، جے ائیں لوکاں نوں کالاں کرائی رکھسو تاں میرے طرح ایویں لتر جھلسو۔ غیر بندے نوں، انجان بندے نوں کدے وی کال نہ کراؤ، نہیں تاں لتر جھلسو تے نکیاں بھراواں کولوں بے عزت وی ہوسو، جیویں میں ہویا کھڑا۔ آ جیویں اسی 5 کلے بھوئیں انہاں دے ناں لا دتی اے، ہاں۔ اسے طرح بھوئیں دے تے جان چھڈاونی نیں۔ بالفرض اللہ نہ کرے میری زمین ہوندی تاں اج گئی آہی نا۔ ایہہ تاں شکر اے میری زمین ہی کوئی نہیں۔ باؤ، ساڈا ویڈیو بناون دا مقصد ایہہ کہ تہانوں بھراواں نوں دس سکیے، آہ کم ہو رہیا ملک دے وچ۔ ہاں۔